انسان دی زندگی دے اندر کدی انسان خوشحال ہوندا ہے تے کدی تنگ دست ہوندا ہے، کدی بیماریاں دا سامنا تے کدی تندرستیاں آندیاں نے، کدی انسان دکھاں چے ہوندا ہے تے کدی انسان سکھی ہوندا ہے، کدی آزمائشاں پریشانیاں مصیبتاں بیماریاں انہاں دا سامنا ہوندا ہے۔ اس زندگی دا حصہ ہے، انسان دی زندگی دے اندر اے معاملات چلدے رہندے، لیکن اسی کی کرنے ہاں تھوڑا جہا غم آ جائے کوئی پریشانی آ جائے تے اسی اٹھا کے اپنے حواس گم کر کے اللہ رب العزت دا اللہ پاک دا گلہ اور شکوہ شروع کر دینے اور بے صبری تو کم لینے اور اللہ پاک دی نافرمانی دے مرتکب ہو جانے آسانو تے ایک غم اور آزمائشاں اتنیاں آندیاں ہی کوئی نہیں، تھوڑی جی آ جائے تے اسی اسمان سر تے چک لینے ساڑھے تو پہلے لوگاں نے بڑیاں بڑیاں آزمائشاں پریشانیاں دکھ مصیبتاں دا سامنا کیتا ہے اور نال انہاں صبر کیتا ہے۔ اللہ پاک نے پھر انہاں نو صبر دا پھل عطا فرمایا ہے، دنیا چے بھی آخرت دے اندر بھی۔ توجہ رکھنا بڑی محبت دے نال غور کر دے جانا، اور میرا آج دا پیغام ہوئے چونکہ اللہ پاک اپنے بندیاں نو آزماندا ہے، کنہاں نو؟ اپنے بندیاں نو۔ اس لفظ سے غور کرنا ہے، اپنے بندیاں نو اللہ آزماندے نے۔ اللہ اکبر، جدے نال رب نو پیار ہوئے اللہ پاک اس نو آزما لیندے نے۔ میرے رب نے حضرت خلیل اللہ نو آزمایا، کدی پتر دے کے پہلے 80 سال دی عمر چھے بیٹا دیتا ہے، اینی دیر اولاد کوئی نہ دیتی، ازمایا ہے، پھر بیٹا دیتا ہے، پھر حکم دیتا ہے اس نو قربان کر دیو، پھر رب نے اس انداز سے ازمایا ہے۔ وہ مالک ہے، وہ ازما سکتا ہے۔ اللہ پاک نے خلیل اللہ کیا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام نو اے انبیاء تے دکھ تے مصیبتاں تے پریشانیاں آندیاں رہیاں نے۔